آج بندے ایڈے منہ پھٹ ہو گئے نے، ایسی ترقی یافتہ بندے اپنے آپ کو سمجھتے ہیں، جن دا دل کردا ہے اولیاء اللہ دے بارے بک بک کرنا شروع کر دیندا ہے۔ او بھائیا ہر شعبے دے اندر کچھ بندے جھوٹے ہوندے نے تے کچھ سچے ہوندے نے جی، تے جھوٹیاں نو ویکھ کے سچیاں نو چھڈ نہیں دیئیدا۔ میں نہیں دیکھ مثال دینا گل پوری سمجھ آ جائے۔ آج بندے گل کردے پہ نظر آؤندے نے جی او جیلی پیر بنے مدے، او جی آج 2 نمبر پیر آج کل بنے مدے، آج کل جی جیلی پیر بنے مدے نو کوئی انہوں نے پتہ نہیں۔ اس واسطے اسی پیراں تو بیزار ہاں، اس واسطے اسی اولیاء اللہ دے مزارات تو اسی بری و ذمہ ہاں۔ تو میں انہا بھائیہ تو کڈا سیانا ہے، اے دونوں پتہ ہے نقلی نوٹ چل دیں، اے دکانہ جو تے جن دے تے لکھیا ہوندہ ہے بچوں کا کھیل جی، نقلی نوٹ لب دیں دکانہ تو تے کچھ نقلی نوٹ ان دے ہوندے نے کہ بندے نو چیک کرنا آستے مشین دی ضرورت ہوندی ہے، بندے نو پتہ ہی نہیں لگتا بھائی نقلی ہے یا اصلی ہے جی، چیک کرنے آستے مشین دی ضرورت ہے، مشین دس دیئے با نوٹ نقلی ہے یا اصلی ہے۔ اچھا ایمانداری نہ دسو با نقلی نوٹ آ گئے اصلی نوٹاں ویچ رل گئے تے کسی بندے آکھیا جے او جی نقلی نوٹ بڑے آ گئے نے میں اصلی نوٹ بھی چھڑ دیتے ہیں، کدی کسی دی زبان نہیں سنے او جی کاری صاحب دکانہ تے نقلی نوٹ آ گئے، ہون اسی کی تے مشینہ چکی وطیے چیک کرنا آستے نقلی نوٹ آ گئے نے تو میں اس واسطے اصلی بھی چھاڑ دیتے ہیں۔ کدی کسی بندے آکھیا، بندے آئیں کوئی نہیں آکھیا تے بندے آکھنا بھی کوئی نہیں، کیوں یہ تھے اپنا مطلب جو ہویا تے اسی سیانے بندے ہاں جتے سانو مطلب اپنا ہوئے نا وہ تے اسی گنجائش کڈ لینے ہاں تے جتے ساڑا اپنا مطلب نہ ہوئے وہ تے اسی پورا ٹھوک کے فتوہ لانے ہاں، اپنی والی حال لمی تے باقیاں دیواری۔ بھائی یہ کام نہیں ہونا، کنڈا وہ ہوندہ ہے جڑا برابر دا بندہ توڑ لے، مجھے نقلی نوٹاں دے آن دی وجہ تو اصلی کوئی نہیں چھڑے تے چھڑنے بھی بندیاں کوئی نہیں، بندیاں کی کیتا ہے کچھ اونجی نظر آ جاندے نے با نقلی نے تے جڑے بارے اصلیاں دے نال رال مل جاندے نے نا بندیاں وہ چیک کرنا آستے مشین لے آندی ہے، بندے مشین لاندے نے تے مشین دس دیئے با نوٹ نقلی ہے یا نوٹ اصلی ہے تے نقلی ہوئے تو بندہ چھڑ دیندہ ہے، اصلی ہوئے تو بندہ رکھ لیندہ ہے۔ تو میں آنا بھائیہ دنیا دے معاملے ایڈا جو سیانا ہو گئے ہیں تے ہون تو کہہ رہے ہیں جی نقلی پیر آ گئے نے 2 نمبر پیر آ گئے نے او جی جیلی مولوی بنے ودے نے تے میں کہ بھائیہ نوٹیں فرق کر سکنا ہے تے ولیاں نہیں کر سکتا، نوٹیں فرق کر سکنا ہے تے پیران فقیران تیرے کل فرق کرنا اوکھا ہو گیا ہے بھائیہ او تے مطلب ہی تے مشین بھی لے آندیا اے تے آخرتی فکر کوئی نہیں تے ٹھوک کے فتوہ سارے تے لائی ہونے۔ میں کیا انج نا انصافی بندہ مومن نہیں کردہ، حق کے بندہ ہے جویں نقلی دی آیاں اصلی نو چھڑے، نقلیاں دی پہچان کر کے نقلی چھڑ دیتے نہیں تے اصلی رکھ لینے۔ میں کیا سونا اگر اولیاء دے بھیس دے اندر علماء دی ہم شکل بن کے کچھ جیلی پیر مولوی آ گئے نے تے انہاں دے پیچھے لاگ کے اصلی نہیں چھڑی دے، ایتھے بھی کار فرق ہے، ایتھے بھی پوچھ ضمیر کونوں، ایتھے مشین نال چیک نہیں ہونا، ایتھے قرآن و حدیث دی عدالت لا، قرآن و حدیث دی روشنی دے اندر چیک کر اصلی پیر کیڑا ہے نقلی پیر کیڑا ہے تے جنہوں قرآن اصلی ثابت کرے انہوں منی آوی، جنہوں رسول اللہ نقلی ثابت کرن انہوں چھٹی آوی۔ میں کیا سمجھے نا جیڑا بندہ تے ناند ہے نماز دی کوئی نو لوڑ، جیڑا بندہ آکھے ہوئے تے دین تے مولویاں دا کامے، جیڑا بندہ آکھے ہوئے داڑھی رکھنا تے مولویاں دا کامے، سمجھ آوی نقلیے اے حضور دے فرامین دستے پہنے نقلیے تے جیڑا آپ بھی باشرہ ہوئے لوگاں نو شریعت عمل کرن دی تبلیغ کرے ان دیاں کرامتاں ویکھن دی کوئی نہیں لوڑ، سمجھ آوی جیڑا نبی دے دین دی تبلیغ کردہ پہ اے آپ بھی اس لیے اندیاں دسیاں ہویاں گلاں بھی اس لیے
اینا کو رولا ہے ساڑھے بس ایتو تھوڑی جی سمجھن دی ضرورت ہے جدوں سا سمجھ جانا ہے سانو نقلیاں دا بھی پتہ لگ جانا ہے اصلیاں دا بھی پتہ لگ جانا ہے بھائیا جتے مطلب ہوئے جو اتھے گنجائش کاٹ لینا ہے نا اتھے بھی کوشش کر جیڑے میں من گھڑت رسم و رواج کر رہنے جیڑے مزارات دیوتے ڈھول ڈھمکیاں دے اندر جی بیبیاں تے بندیاں نو اکٹھیاں کر کے غیر شرعی رسمہ اپنا رہنے تے سمجھ آمی نقلیے اصلی نہیں ہو سکتا تے جن دے مزار تے بھی تبلیغ دین دی ہو رہی ہوئے جیڑا تینو تبلیغ حضور سے سنتاں تے عمل کرن دی کر رہا ہوئے جیڑا خود بھی با عمل ہوئے پھر سمجھ آمی اے آپ بھی اصلیے اے او پیر تے مولوی ہے جن دا میرے رب تے محبوب نے بنن دا حکم فرمایا ہے تی آؤ بندے نے جنہ دے بارے حضور فرما دے نے میرا رب فرما دے من عاد علی ولیان فقد آزاندہو بالحرب جیڑا انہا نال بغض رکھے گا نا میں رب انہا نال جنگ دا اعلان کرنا وا وہ جنگ دا اعلان نقلیاں واسطے نہیں ہویا جنگ دا اعلان اصلیاں واسطے ہوئے